محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بھائی جاگ دئی ہو یہی سلام چل رہا ہے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. ماشاءاللہ ماشاءاللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ. فِي مَقَامٍ آخر فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ. فَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ إِلَى آخِرِهِ. فِي مَقَامٍ آخر قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا وقافل الیتیم کہاتین یوم القیامہ. صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم. کاش میں تیرے گھر کا کچا راستہ ہوتا، کاش میں تیرے گھر کا کچا راستہ ہوتا اور تیرا قدم منور میرے سینہ پہ پڑا ہوتا. تیرا قدم منور میرے سینہ پہ پڑا ہوتا. تیری ختم نبوت کے لیے کوئی مجھے ٹکڑے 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 کرتا. تیری ختم نبوت کے لیے کوئی مجھے ٹکڑے ٹکڑے کرتا. اور میرے سانس کا ہر حصہ میرے خون کا ہر قطرہ تیرا نام بولتا ہوتا. تیری دعا کرو تیری ختم نبوت کے لیے کوئی مجھے ٹکڑے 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 کرتا.
اور میرے سانس کا ہر حصہ، میرے خون کا ہر قطرہ تیرا نام بولتا ہوتا۔ تیری ختم نبوت امی عائشہ، امی عائشہ، امی عائشہ جو تیری روٹی پکاتی تھی۔ مفتی صاحب، امی عائشہ، امی عائشہ، امی عائشہ جو تیری روٹی پکاتی تھی، اس کا کوئی ٹکڑا، اس کا کوئی حصہ میں نے بھی کھا لیا ہوتا۔ امی عائشہ جو تیری روٹی پکاتی تھی، اے کاش میں اس وقت اندر زندہ ہوندا۔ تیرا دل بھی کردہ ہے میرے مفتی صاحب دا، قاری الیاس صاحب، صدام ربانی صاحب، میری تمام جماعت دل کردہ ہے میں اس وقت زندہ ہوندا، میں اس روٹی دا ٹکڑا چک کر کے تینوں دس دا کہ جس روٹی نو میری ماں عائشہ صدیقہ نے پکایا ہے، اللہ نے اس روٹی دے اندر لذت کے خودی رکھی ہوئی ہے۔ مگر اے وقت وقت دیاں گلاں، وقت وقت دیاں باتاں، امی عائشہ جو تیری روٹی پکاتی تھی، امی عائشہ جو تیری روٹی پکاتی تھی، اس کا کوئی ٹکڑا، اس کا کوئی حصہ میں نے بھی کھا لیا ہوتا۔ اللہ جانے میں کیا سے کیا ہو گیا ہوتا۔ بچہ ہوتا، بچہ ہوتا، بچہ ہوتا یتیم بیوہ کا، بچہ ہوتا، بچہ ہوتا، بچہ ہوتا یتیم بیوہ کا، اور سر تیری گود میں چھپا ہوتا، سر تیری گود میں چھپا ہوتا۔ اللہ جانے میں کیا سے کیا ہو گیا ہوتا۔ اللہم صلی علی محمد وعلا، پڑھ لو اللہ اللہ، اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ مختصر حمد و ثنا دے بعد درود و سلام آقائے دو جہاں، رحمت کونین پیغمبر رحمت، رحمت کل ہادی سبل خاتم الرسل، سید اعظم مرشد اعظم محدث اعظم فقیہ اعظم مفتی اعظم سالار اعظم طبیب اعظم حکیم اعظم رہبر اعظم امام اعظم، ایک ہی اعلیٰ حضرت پوری کائنات میں جن کا نام نامی اسم گرامی امام الانبیاء سید الانبیاء حبیب خدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے ذی وقار علماء کرام بزرگ دوستو عزیزو انتہائی احترامات لائق جتے تک میری آواز پہنچ رہی ہے، سامعات معززات معقرات مکرمات باپردہ اسلامی ماں بہنوں، دعا ہے اللہ اس پرشکو کانفرنس نو میرے ویران دے اس محبت نو پیار نو اخوت نو مربت نو محبت نو چہریاں دے نکھار نو کلیجے دی ٹھنڈ تے ٹھار نو اللہ اپنی بارگاہ جزیلہ اپنی بارگاہ رفیع اندر مقبول و منظور فرما۔ آمین کہہ دے وہی سانجی ہوں دی یہ طرح محبت نال کہہ لو اللہ قبول و منظور فرمائے۔ اسٹیج تے جید علماء کرام تشریف فرما ہیں،
میری مراد میری جماعت مرکزی جمعیت اہل حدیث پاکستان صوبہ پنجاب دے ناظم تبلیغ حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی تشریف فرما ہیں. قاری محمد الیاس صاحب ضلع سیالکوٹ دے ناظم تبلیغ مرکزی جمعیت اہل حدیث ضلع سیالکوٹ متان اللہ بطول حیاتی تشریف فرما ہیں. اسی طرح حافظ مزمل صاحب مولانا صدام ربانی صاحب اور جید علماء کرام میری جماعت دے اس وقت تشریف فرما ہے. میں ان لوگاں دی موجودگی دے اندر خیمے تھوڑی جی محبت پیار جے تسی کرو تے انشاءاللہ اللہ توفیق دے وے ایمیں ادھ پون گھنٹے دے اندر ہی اپنی بات نو اختتام دی طرف لے جاواں گا. آخر ہوتے اللہ کو لو دعا کرانگے کہ اللہ ساڑی اس محبت نو پیار نو سالانہ سیرت شافی محشر کانفرنس نو اور اس سرزمین نو اللہ اس مسجد نو تا دیر سلامت رکھے. اس مسجد دی آپ یاری کرنے والے تا دیر سلامت رہیں اور جڑے فوت ہو کر کے اللہ کو چلے گئے اللہ مرحومین دے درجات بلند فرمائے کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے. آمین محبت نال کہہ دیو. اس وقت جو بات میں عرض کرنے دے ارادے نال ہاں اس مختصر جہے وقت اندر محبوب علیہ السلام دی سیرت طیبہ دا ایک انمول جہا حصہ ان تے میرے محبوب دی پوری زندگی ہے انمول گزری. اگر بچپن دیکھا جائے تو میرے محبوب علیہ السلام دے بچپن جیسا بچپن کسے دا نہیں. اگر لڑکپن دیکھا جائے تو میرے محبوب علیہ السلام جیسا سونیو کسے دا لڑکپن نہیں. اگر جوانی دی طرف دیکھا جائے میرے محبوب علیہ السلام جیسی جوانی کسے دی نہیں. اگر خلا آنا میرے محبوب دا دیکھا جائے میرے محبوب علیہ السلام جیسا آنا کسے دا نہیں. اگر جانا دیکھا جائے میرے محبوب علیہ السلام جیسا جانا کسے دا نہیں. اگر صدیق دی طرف دیکھا جائے پوری کائنات مل کر کے میرے صدیق دی صداقت دا مقابلہ نہیں کر سکتی. اگر عمر دی طرف دیکھا جائے پوری کائنات مل کر کے میرے سونے عمر دی عدالت دا مقابلہ نہیں کر سکتی. اگر عثمان دی طرف دیکھا جائے پوری کائنات مل کر کے میرے عثمان دی سخاوت دا مقابلہ نہیں کر سکتی. اگر مولا علی دی طرف دیکھا جائے کہ پوری کائنات مل کر کے میرے پیر مولا علی دی شجاعت تے بہادری دا مقابلہ نہیں کر سکتی. اگر عائشہ دی طرف دیکھا جائے اگر کائنات دا گندہ ترین غلیظ انسان اگر ماں عائشہ دے خلاف زبان درازی کرنا شروع کر دے اگر ماں عائشہ دی عزت تے عظمت دے خلاف اپنی زبان نو بڑھاندہ چلا جائے مینوں میرے رب کعبہ دی قسم ہے کہ ماں عائشہ دی صداقت کوئی فرق واقعہ نہیں ہو سکتا. ماں عائشہ دی عزت تے عظمت دے اندر کوئی فرق واقعہ نہیں ہو سکتا. ماں عائشہ دی رفعت و درجت دے اندر کوئی فرق واقعہ نہیں ہو سکتا. اگر بھونکنے والا عمر دی عدالت تے بھونکے اگر بھونکنے والا صدیق دی صداقت تے بھونکے اگر گل کرنے والا میرے عمر دی عدالت تے اعتراض کرے اگر نہ مننے والا میرے عثمان دی سخاوت دا انکار کرے میاں پھر میں تے میری جماعت مرکزی جمعیت اہل حدیث پاکستان جدے امیر محترم پروفیسر علامہ ساجد میر نے اپنے کارکنانوں کیا ہے بیٹا مر جانا صحابہ دی عزت تے آنچ نہ آنے دینا مٹ جانا صحابہ کی عظمت پہ آنچ نہ آنے دینا. پھر میں کہتا رہوں گا اگر لوگوں کی گندی زبانیں صحابہ کی عزت کو غیر محفوظ کرنے کے لیے سرگرم ہیں پھر میں کہتا رہوں میرے مفتی صاحب بولتے رہے میرے بھائی قاری محمد الیاس صاحب بیان کرتے رہیں گے صدام ربانی بولتا رہے گا حافظ مزمل کی زبان کو کوئی لگام نہیں دے سکتا. میں کہتا رہوں گا کہ لے شوق سے نام صحابہ کا کر چرچا عام صحابہ کا گر طلب ہے تجھ کو جنت
جنت کی، پھر پلہ تام صحابہ کا، صحابہ عزتوں والے، صحابہ عظمتوں والے، صحابہ رفت و درجات کی بلندیوں کے مالک، انشاءاللہ جب تک میں زندہ، جب تک میری جماعت زندہ، جب تک میرے امیر محترم کا حکم جاری و ساری، انشاءاللہ ہم کریا کریا، بستی بستی، نگر نگر، شہر شہر میں جہاں میری جماعت ہے، الحمدللہ پاکستان کا کوئی قصبہ نہیں، اندرون ملک بیرون ملک دنیا کے 32 ممالک میں میری جماعت کام کر رہی ہے۔ انشاءاللہ جہاں تک میری جماعت کا عدمہ سرگرم کارکن سرگرم ہے، انشاءاللہ صحابہ کی عزت بیان ہوتی رہے گی انشاءاللہ انشاءاللہ۔ تکبیر! علماء مرکزی جمعیت اہل حدیث جناب زبیر قاسمی صاحب، میرا موضوع صحابہ دی عظمت نہیں، مگر تھوڑی جی گل چل دی آ گئی ہے تو گل ٹھیک ہے۔ نبی پاک علیہ السلام جناب محمد، بولو بھائی صلی اللہ علیہ وسلم، ذرا کہو، ذرا پھر کہو۔ اور بڑے قیامت والا دن ہوئے گا، اللہ فرمان گے حل کنتم تصلون علی النبی، حل کنتم تصلون علی النبی، کیا تسیو لوگ ہو جڑے میرے نبی تے کسرت نال درود پڑھ دے سو؟ کیا تسیو ہو جڑے میرے نبی تے کسرت نال درود پڑھ دے سو؟ تے پڑھ دے ہوئیں گے تے ساڑا جواب ہوئے گا قلنا نام یا اللہ، قلنا بلا یا اللہ۔ بے شک اسی تے ہو ساں جڑے پڑھ دے ساں تے مسنون پڑھ دے ساں، پڑھ دے ساں، درود پڑھ دے ساں، مسنون پڑھ دے ساں۔ اللہ فرمان گے اچھا اگر کسرت نال درود پڑھن والے تسی لوگ ہو تے پھر اج جنت دیاں بہاراں تو ہاڑے واسطے ہیں۔ سبحان اللہ، معمولی نہ سمجھا کرو جنت۔ میں تفسیر کبیر اندر مفتی صاحب پڑھ رہا سا کہ جنت دا ایک حقیر جہا تحفہ ہے جنہوں بیر آکھ دینے کی کدی بیگم محترمہ نے نہیں آکھیا بھی بیر لے کے امب شم ضرور آکھ دیاں نے دوسرے پھل، مگر ایک حقیر جہا پھل جنہوں بیر آکھ دینے، مگر جنت دے اندر لکھیا ہے کہ جنت دے اندر بیر 80 ذائقے ہونگے۔ اللہم اجعلنا منہم، اللہ سنو انہاں دے اندر شامل فرما دے۔ اللہم اوردنا علی حوض النبی صلی اللہ علیہ وسلم، اللہ سنو ان لوگاں دے اندر شامل فرما دے کہ جن لوگاں نو نبی علیہ السلام دے ہتھوں سیرت شافع محشر، سبحان اللہ، محشر والے دن، محشر والے دہاڑے محبوب علیہ السلام دے ہتھوں حوضے کو سر عطا فرمائی۔ اور او دن کیسا دن ہے جے دے اندر بیر سبحان اللہ 80 ذائقے، انہوں زبان تے رکھن دی لذت الگ ہوئے گی، انہوں منہ اندر چبان دی لذت الگ ہوئے گی، انہوں دنداں دے تھلے چبان دی لذت الگ ہوئے گی، منہ دے اندر زبان نال ولیٹا پان دی لذت الگ ہوئے گی، اللہ اکبر، گلے دے اندر اتارن دی لذت الگ ہوئے گی، گلے دے بعد شرینی او دی جسم دے تر اترن دی لذت الگ ہوئے گی، اگر وہ میدے دے اندر چلیا گیا تے لذت الگ ہوئے گی، پھر اینجی ہوئے گا کہ لذتاں ہوندیاں 80 ذائقے جس جنت دے اندر ایک بیر دینے ہوتے باقی نعمتاں دا شمار کی کراں، ہوتے باقی نعمتاں دا شمار کیا ہوئے گا۔ دعا کریا کرو اللہ جنت نو سانو نبی علیہ السلام دا ساتھ نصیب فرمائے، بہشت بری جانا ہے ضرور جاوانگے انشاءاللہ، اللہ اکبر، مگر کیا ہے کہ نبی علیہ السلام دی محبت دے اندر زندگی بسر کر لو، انشاءاللہ قیامت والے دن نبی علیہ السلام دی محبت تسی کر دے رہے، بہشت بری تہاڑے نامے الاٹ ہوندی رہے گی۔ اللہ تہاڑی میری محبت قبول و منظور فرمائے۔ ان جدو نام آئے محبوب دا تے جھگنا نہیں،
جھکنا نہیں نہ جھکنا ہی ہے کسی اور دے سامنے جھکن واسطے بھی ایک کوئی در ہے پچھن واسطے بھی ایک کوئی در ہے سبحان اللہ اللہ اکبر محبت پیار نال درود پاک پڑھیا کرو میرے پر رحمت پیغمبر علیہ السلام جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا ایک بار سارے کہو صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک علیہ السلام دی سیرت طیبہ خدا ایک انمول جا حصہ جو اس مختصر جائے وقت اندر انشاءاللہ قاری محمد زبیر کو لو تسی سنو گے قاری محمد زبیر دیر تک انشاءاللہ اپنی گفتگو جاری رکھے گا ساری رکھے گا اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دی سیرت طیبہ دا ایک انمول جا حصہ اللہ اللہ نے اپنے قرآن اندر بیان فرمایا وَالضُّحَا وَاللَّيْلِ إِذَا سَجَا مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ سبحان اللہ اللہ میرے محبوب علیہ السلام دی سیرت طیبہ فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ کوئی غریب یتیم مسکین میاں بوئے تے آویکھتے انہوں مرنا نہیں جھڑکنا نہیں انہوں جھڑکن نال آواز نہیں دینی اے میرے محبوب علیہ السلام دی سیرت طیبہ خدا حصہ ہے انشاءاللہ میں اسے حصے تے پر مغد خطاب کرن والا ہاں میرے پاک پیغمبر علیہ السلام اللہ نے حکم فرمایا آسمان تو جبریل میرے محمد کریم علیہ السلام کو حکم لے کر کے آیا اللہ نے فرمایا جند جیوی ہے میرا لاڈ پیغمبر جوانی امانی ہے میرا لاڈ پیغمبر جتے تو تھے میں میرا پیغمبر فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ محبوب سونے آنکھ جڑا تیرے بوئے تے آوے اللہ اکبر فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ تقریب یتیم مجنوحے تے آوے اللہ اکبر انہوں لڑنا نہیں چھڑکنا نہیں انہوں آواز نہیں مارنی فَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ کوئی سائل دروازے تے آ جاوے کوئی منگن والا دروازے تے آ جاوے کوئی سوال کرنے والا دروازے تے آ جاوے تے جندی جیوی ہے میرا لاڑ پیغمبر انہوں سائل نو دروازے تو خالی نہ موڑے ہو اللہ تے میرے محبوب علیہ السلام نے ہوئی تربیت صحابہ دی فرمائی ہے آؤ ذرا میرے محبوب علیہ السلام نے کی فرمایا اللہ میرے نبی پاک علیہ السلام دے صحابہ ان میرے پاک پیغمبر علیہ السلام دی مجلس دے اندر سبحان اللہ میں صدقے جاواں ظہر پڑھن تے نال صحابہ فجر پڑھن تے نال صحابہ عصر پڑھن تے نال صحابہ مغرب پڑھن تے نال صحابہ عشاء پڑھن تے نال صحابہ بدر اندر خنال صحابہ تبوک اندر خنال صحابہ خندق دے اندر نال صحابہ پھر قاری محمد زبیر دا وجدان بول دے گیا یاد ہے گھر چاند محمد ہیں تو ستارے ہیں صحابہ گھر چاند محمد ہیں تو ستارے ہیں صحابہ
یعنی گردون نبوت کے ستارے ہیں صحابہ، یعنی گردون نبوت کے ستارے ہیں صحابہ، اور واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ، یعنی گردون گردون نبوت کے ستارے ہیں صحابہ، اور ابھی ملت کو بیدار تو ہو لینے دو، ابھی ملت کو ذرا بیدار تو ہو لینے دو، ہر قوم پکارے گی ہمارے ہیں صحابہ، ہر قوم پکارے گی ہمارے ہیں صحابہ، یعنی گردون نبوتی کے ستارے ہیں صحابہ، میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ، ان میرے محبوب علیہ السلام دی مجلس دے اندر بیٹھے ہوئے، اور میاں وہ کیسی مجلس ہوئے گی، وہ کیسی محفل ہوئے گی جتے میرے محبوب علیہ السلام اپنے صحابہ نال بیٹھے ہونگے۔ آج تیری میری مجلس دے اندر کوئی خطیب آوے تے میاں پھلے نہیں سماندہ، آج میرے جلسے دے اندر شعر ربانی آئے، آج میرے جلسے دے اندر فلاں خطیب آئے، ایک بڑا وڈی گل ہوئے گی تے کہے گا آج میری مجلس دے اندر علامہ پروفیسر ساجد میر آئے، کوئی کہے گا میری مجلس دے اندر مفتی کفایت اللہ شاکر آئے، قاری سبحان اللہ قاری علیہ صاحب آئے، صدام ربانی صاحب آئے، فلاں آئے، مگر او مجلس کی ڈی عظمت والی، او محفل کی ڈی شان والی، او محفل کی ڈی پروکار ہوئے گی جتے خطاب کرن واسطے میرے محمد کریم آئے ہونگے۔ او محفل کڈی عظمت والی ہوئے گی، او محفل کڈی شان والی ہوئے گی جتے میرے محبوب خطاب کرن واسطے آئے ہونگے، اور سامعین صحابہ ہونگے۔ سبحان اللہ، سامعین صحابہ دی جماعت، سبحان اللہ، اس نبی ورگا نبی کوئی نہیں، اس جماعت ورگی جماعت کوئی نہیں، اے نبی بھی لاجواب، اے جماعت بھی لاجواب، اے جماعت او جماعت ہے جڑی جلدی زمین تے ہے تے آسمانہ تو جبریل دوڑ کر کے آ کر کے فرمان حزب اللہ، اولئک حزب اللہ، اولئک حزب اللہ، سبحان اللہ، ایک جماعت میرے صحابہ دی جماعت ہے، کائنات اندر ایسی جماعت اور آئی کوئی نہیں، میاں جی ایسی جماعت رب نے بنائی کوئی نہیں، سبحان اللہ۔ ایک جماعت بھی عزت والی، ایک جماعت دا قائد بھی عزت والا، اللہ دی رحمت نال اس جماعت دا مقابلہ کوئی نہیں کر سکتا، اس قائد تے رہبر تے رہنما دا مقابلہ بھی کوئی نہیں کر سکتا۔ سبحان اللہ، یہ جماعت بھی لاجواب ہے۔ اگر میرے نبی چل دینے، میرے نبی چل دینے، سبحان اللہ، میرے نبی دا چلنا اللہ قرآن بنا دیندہ ہے، میرے نبی دے صحابہ چل دینے، اللہ صحابہ دا چلنا بھی قرآن بنا دیندہ ہے، میرے نبی لیٹ جاندے ہیں، اللہ لیٹن نو قرآن بنا چھڑ دا۔ یو سونیا اگر توجہ کریں تے میں دساں، لے چلنا پھرنا مکی مدنی زندگی تے بڑی دور دی گل ہے، میرے نبی سر تے چادر لین دینے تے اللہ قرآن بنا دینے، میرے نبی چادر تھلے لیٹ دے ہیں، چادر لین دینے تے
اللہ قرآن بنا دیں نے میرے محبوب علیہ السلام نو اللہ نے فرمایا سونیا تیرا چلنا اس قدر سونا لگے میرا پیغمبر تیرا لیٹنا اس قدر سونا لگے میرے نبی نے ان چادر سے روتے لئی تے اللہ نے فرمایا یا سبحان اللہ یا ایوہ المدثر پھر سخنی لگی چادر تے اللہ نے فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا سبحان اللہ اے چادر عزت والی میرے نبی دا چلنا عزت والا بیٹھنا عزت والا اللہ تے میرے محبوب علیہ گل دور نہ چلی جائے میرے نبی پاک علیہ السلام دے صحابہ اللہ اکبر بیٹھے ہوئے تے میرے محبوب علیہ السلام فرما دینے صحابیوں تے صحابہ کڈی عظمت والے کڈی شان والے اسے والے آگ دینے لبیک یا رسول اللہ صادق یا رسول اللہ فدا کا ابی امی وروحی وجسدی یا رسول اللہ میرے محبوب حاضر میرے محبوب علیہ السلام نے فرمایا صحابیو انا وقافل الیتیم کہاتین یوم القیامہ صحابیو میں اور او بندہ اس گل تے شک کرن دی گنجائش نہیں کیوں جو گل میرے محبوب دی ہے کوئی دنیا دا بڑا تو بڑا مفسر محدث گل کرے او دی گل اندر میاں شک ہو سکتا ہے کوئی مفتی بولے کوئی مولوی بولے کوئی عالم بولے کوئی فاضل بولے محدث مفکر بولے او دی گل اندر شک ہو سکتا ہے مگر میرے محبوب دی گل اندر شک کیتا تے دائرہ اسلام چو خارج ہو جائیں گا بے شک اے او گل ہے جیڑی میرے محبوب اپنی مرضی نال نہیں کر دے میرے محبوب اپنی مرضی نال نہیں بول دے ادھرو زبان چلی تے ادھرو آسمانہ تو اللہ نے فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى سو گئے ہو اور سوں گئے ہو وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ اللہ میرے محبوب علیہ السلام دی ہر گل سچ ہے میاں جڑا نہیں مندہ پکا بے ایمان کافر لا شک ہے ابو جہل نہ لو بیڑا ابو لہب نہ لو بیڑا جڑا میرے محبوب علیہ السلام دی گل دی شک اندر مت اندر فرق کرے ہوتے مسلمان ہی نہ رہا تے میرے محبوب علیہ السلام کی فرما رہے نے فرمایا انا وقافل الیتیم کہاتین یوم القیامہ اے صحابیو زندہ دل صحابیو میں اور او بندہ جڑا غریب یتیم دی پرورش کرے اللہ اکبر یتیم دے سر تے خط رکھے یتیم نال محبت کرے یتیم نال پیار کرے فرمایا میں اور او بندہ ہوئے گا 14ویں صدی دے اندر مگر ہوئے گا میری حدیث تے عمل کرنے والا میری حدیث نال محبت کرنے والا میری حدیث نال پیار کرنے والا فرمایا قیامت والا دن ہوئے گا میاں ضرور ہوئے گا اللہ اکبر فرمایا قیامت والے دن او بندہ
تے میں اس طرح بہشت بری اندر اکٹھے کھواں گے. ان دو انگلیاں میرے محبوب علیہ السلام نے مفتی جی سبابات وسطاتوں میں انگلیاں اٹھائیاں اور دو انگلیاں اٹھا کر کے میرے محبوب علیہ السلام مخبر صادق نے فرمایا او بندہ جڑا یتیم دے سر تے ہاتھ رکھے, یتیم نال محبت کرے, یتیم نال پیار کرے, فرمایا قیامت والے دن او بندہ میرے نال بہشت بری اندر اینج اکٹھا ہوئے گا جویں سبابات وسطا دو انگلیاں کٹیاں ہیں. میاں جانا چاہنا ہے جنت دے اندر, جانا چاہنا ہے بہشت بری اندر, جانا چاہنا ہے جنت دے بالا خانیاں دے اندر. پھر ذرا سبق حاصل کاری ماری محمد زبیر دی تبلیغ کرو, واز کرو, درس کرو, تقریر کرو, کہو اج دے بعد یتیمہ دے سر تے ہاتھ رکھاں گے, یتیمہ نال پیار کریں گے, یتیمہ نال محبت کریں گے. کیوں جو میرے محبوب فرمانے انا وکافل الیتیم کہاتین یوم القیامہ, قیامت والے دن یتیم نال محبت کرنے والا تے یتیم نال پیار کرنے والا بہشت بری اندر انج اکٹھا ہوئے گا جویں اے دو انگلیاں ہیں. جس طرح میاں ان دو انگلیاں دے اندر, ان دو انگلیاں دے اندر, ان دو انگلیاں دے اندر کوئی فرق نہیں, اس طرح جنت دے اندر میرے محبوب دا تے تیرا کوئی فرق نہیں ہوئے گا. انا وقافل الیتیم کہاتین یوم القیامہ. اللہ قیامت والے دن میرے محبوب فرمانے نے یتیمہ نال محبت کرو, یتیمہ نال پیار کرو. میاں یتیم کنو آگ دیکھیں جدا ابو اس دنیا تو فوت ہو کر کے اللہ کو چلے گیا ہوئے انہوں یتیم آگ دیں. اللہ اکبر تے میرے محبوب علیہ السلام نالے گل کر رہے نے تے نالے میرے محبوب دیاں کندے اندروں آنسو جھلک رہے ہیں, تراب آنسو جل کی جا رہے ہیں. تے نالے میرے محبوب فرمانے نے صحابیو جیڑا بندہ یتیم دے سر تے ہاتھ رکھے صرف ہاتھ رکھن دی گل ہے اور کوئی گل لین دین دی گل تے میرے محبوب نے کیتی نہیں. صرف ایسے کر کے فرمایا جیڑا بندہ یتیم دے سر تے ہاتھ رکھے صرف ہاتھ رکھن دی گل کیتی ہے تے صحابہ فرمانے نے ہاں میرے محمد. فرمایا جیڑا بندہ یتیم دے سر تے ہاتھ رکھے تے ہاتھ دے تلے جننے والاں دے نے اللہ بندے دے نام اعمال اندر اونیاں نیکیاں لکھ دے ہیں. سبحان اللہ, اللہ اکبر. نہیں فجر ظہر عصر مغرب عشاء نہیں پوچھی, کوئی اور کم نہیں کیتا, صرف رکھیا تے یتیم دے سر تے ہاتھ ہی ہے. ہاتھ رکھن نال اللہ نے اونیاں نیکیاں اس بندے دے نام اعمال اندر داخل کر دیتیاں نے کہ جنیاں نیکیاں خید وال سر تے ہوئے اونیاں نیکیاں اللہ نے دے دیتیاں. اللہ اکبر. آؤ آج دے اس جلسے دے اندر سیرت شاف محشر کانفرنس اندر مفتی صاحب دی صدارت غدارت کے عادت دے اندر ایک ادنا جا طالب علم تو خانو دعوت فکر دینا چاہتا ہے کہ یتیمہ نال پیار کرو, یتیمہ نال محبت کرو. میاں تینو پتہ نہیں نا یتیمی کڈی وڈی اللہ دی طرف آزمائش ہویا کر دی ہے. اللہ اکبر. جدا پاپل دنیا تے نہ ہوئے, جدا ابو دنیا تے نہ ہوئے, انج سمجھو کہ پورا خزانہ, پورا گلستان, پورا گلشن ویرانہ نظر آندہ ہے. اللہ اکبر. بڑھو واسطے تے بندے آگ دیکھیں میاں کوئی نہیں تیرا ابو فوت ہو گیا میں جو ہاں, کوئی گل کسے نو کسے کو لو غیر نہ سمجھی میں جو ہاں, مگر او خط کوئی نہیں رکھ دا جیڑا خط بندے دے سر دے دا اللہ اکبر ابو رکھ دا ہے, جیڑا خط اممہ رکھ دی ہے, جیڑا خط ماں دے پیو دا خط ہے. او ہو جائی محبت بریا ہاتھ پوری کائنات اندر کسے دا بھی نہیں. اللہ اکبر. کون ماں تے کون ابو, میرے پاک پیغمبر علیہ السلام نے اے دکھ کری
قریب تو ہو کر کے ویکھیا ہے ہلے 6 سالاں دے ہیں ہلے میرے پاک پیغمبر علیہ السلام بچپن دے اندر دنیا تے آئے نہیں اللہ اکبر تے اللہ نے فرمایا علم یجدک یتیما فآوا علم یجدک یتیما فآوا علم یجدک یتیما فآوا ووجدک ضالا فہدی ووجدک عائلا فأغنی میرے محبوب علیہ السلام دنیا تے آئے نہیں تے ابو فوت ہوئے اللہ علیہ 6 سالہ دین تے اماں فوت ہو گئی شاعر بڑی پیاری گل کردہ ہے آدھا ہے سائے پسند نہ آئے جب پروردگار کو سائے پسند نہ آئے جب پروردگار کو بے سایہ دار کر دیا ایک سایہ دار کو کیوں جو میرے محمد دنیا کائنات واسطے مبلغ بن کر کے آئے تے میرے محبوب علیہ السلام دی زندگی اللہ اکبر انج اماں آمینہ انج میرے محبوب علیہ السلام آخری ہتھاں دے اندر تے آخری سالے رہیاں ہیں تے میرے محبوب علیہ السلام کدی اماں دے چہرے والے ویکھ دینے کدی ماں آمینہ دے کلے چھنا لگ جاندے ہیں ایمان والیو اے ماں پیو دی محبت بے لوس محبت ہے کوئی کسے نال پیار کرے میاں دے حسن دی وجہ کر کے کوئی کسے نال پیار کرے او دی محبت پیار دی وجہ کر کے او دے حسن دی وجہ کر کے جمال دی وجہ کر کے کمال دی وجہ کر کے کوئی کسے نال محبت کرے او دے مال تے دولت دی وجہ کر کے کوئی کسے نال پیار کرے او دی سونی صورت وے کر کے مگر دنیا دے ہوتے کیسی ہستی ہے جنہوں ماں آکھ دینے ماں اپنے پتر نال محبت کر دیئے تے شکل وے کر کے نہیں کر دی ماں محبت کر دیئے تے پیسے وے کر کے نہیں کر دی پتر کالا بھی کھوئے تے چن کے کر کے آواز مار دیئے اللہ اکبر تے سے کر کے کہندہ رہنا کہ ماں ایک باغ بہشت دا بوٹا ٹھنڈی ہے جیندی چھان ماں ایک باغ بہشت دا بوٹا ٹھنڈی ہے جیندی چھان در در دکے پہن انانو مر جائے جیندی ماں اللہ اکبر نبی علیہ السلام نے فرمایا یتیم نال محبت کرنے والوں یتیم نال پیار کرنے والوں یتیم نال محبت کرنا تیرا کم ہے بہشت بری اندر داخلہ نصیب کر دینا میرے اللہ دا کم ہے میرے محبوب علیہ السلام مسجد دے اندر میرے محبوب علیہ السلام مسجد دے اندر اور باہروں آن والا بندہ نبی علیہ السلام دے کول بیٹھ گیا حضور اے جڑا بندہ ہے نا ایدہ گھر تے میرا گھر برابر برابر ہیں برابر برابر ایدے گھر اندر ایک کھجور دا تنا ہے اور کھجور دا تنا ایدے گھر اندر او دیاں کچھ شاخاں میرے گھر اندر بھی آندیاں ہیں حضور او دے اتے کھجوراں لگ دیاں نے جانور کھجوراں کچیاں پکیاں اتار کر کے نیچے گراندے ہیں کہ اللہ دے پیغمبر میرے گھر میرے یتیم بھتیجے نے اللہ دے پیغمبر بھوک ڈاڈی لگی کھندی ہے اور ان کھجوراں نو اپنے منہ اندر پا لیندے نے اللہ دے پیغمبر اے بندہ آ کر کے انہاں دے منہ وچوں کھجوراں نکال کر کے مارنا شروع کر دیندا ہے اللہ دے پیغمبر انہوں منع کرو
جدو مارتا ہے تو مینوں بڑی تکلیف ہوندی ہے میرے نبی پاک علیہ السلام صلی اللہ علیہ وسلم ذرا کہو بھائی صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک علیہ السلام نے اس بندے نو فرمایا بلال جا ذرا اس بندے نو بلا کر کے لیا اللہ اکبر و بندہ مسجد دے اندر آیا تے میرے محبوب علیہ السلام فرما دے میاں اینج کر کے کھجور ان یتیم نو دے چھڑ ان یتیماں نو دے دیکھ میں تیرے واسطے بہشت بری دی دعا کر دینا اللہ تینو بہشت بری اندر داخلہ نصیب فرما دے گا ایک کہنے لگا نا میاں نا کنے ویکھی بہشت بری تے کنے ویکھیاں جنت دیاں کھجوراں اللہ اکبر اے اٹھیا نصیبہ ہاریا تے اٹھ کر کے چلے گیا تے میرے محبوب علیہ السلام دی طبیعت ہوتے گہرا اثر ہے میاں تینو پتہ نہیں نا اتنا پیار تے ماں اپنے پتر نال نہیں کر دی جنہ پیار نبی اپنے امتیاں نال کردہ ہے اتنا پیار تے نبی اپنے امتیاں نال بھی نہیں کردہ جنہ پیار اللہ اپنے بندے نال کردہ ہے کدی محبت کرنے والا تے بن کدی پیار کرنے والا تے بن تے میرے پاک پیغمبر علیہ السلام صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دیا کھا دے اندر آنسو تے طاقت دے نگاہ صحابہ صحابہ تے میرے محبوب علیہ السلام فرما دینے صحابیوں کیڑا بندہ کوئی ایندہ بندہ ہوئے جڑا ایک کھجور خرید کر کے یتیمہ دے نامے لا دے وے ہائے سبحان اللہ کوئی ایسا بندہ ہوئے کوئی ایسا بندہ ہوئے جڑا ایک کھجور خرید کر کے یتیم بتیجیاں دے نام لا دے وے میں او دے واسطے بہشت بری دی کھجور دی دعا کر دینا اللہ تے میرے پاک پیغمبر علیہ السلام صلی اللہ علیہ وسلم گج کر کے کہہ ذرا صلی اللہ علیہ وسلم بولو بھائی صلی اللہ علیہ وسلم تے میرے محبوب علیہ السلام صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک علیہ السلام نے اعلان فرمایا تے ایک قسمت والا کھڑا ہویا او دا نام کی ہے کہو سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عثمان مشیر محمد عثمان عثمان وزیر محمد عثمان عثمان امیر المومنین عثمان عثمان خلیفۃ المسلمین عثمان عثمان وجہ بیت رضوان عثمان عثمان میرے محمد دیا دو بیٹیاں دا یکے بعد دیگرے گھر والا عثمان تے حضرت عثمان کھڑے ہو کر کے میرے محبوب علیہ السلام دے سامنے تے عرض کر دینے اللہ دے پاک پیغمبر اللہ دے پاک پیغمبر اے سودا کسے اور نال ہے یا کہ میرے نال بھی ہے تے میرے محبوب علیہ السلام ایک خط رکھ دینے حضرت عثمان دے سر ہوتے تے فرما دینے عثمان یار جڑا بندہ ایک کھجور خرید کر کے دے وے میں محمد دے نال ہی سودا کرنا اللہ خود واسطے بہشت بری دی کھجور دی دعا کرانگا اللہ دے حضرت عثمان رضی اللہ تعالیٰ میرے محبوب علیہ السلام نو فرما دینے حضور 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 دعا تسی کر دیو محنت عثمان کر لیندہ ہے اللہ اکبر تے سیدنا عثمان انج کھڑے ہوئے جلدی نال کھڑے ہو کر کے جا کر کے اس یہودی دا دروازہ کھٹکھٹایا اللہ اکبر اس منافق دا دروازہ کھٹکھٹایا ان جو بندہ اللہ اکبر میرے محبوب علیہ السلام دے دل بر دے سونے صحابی سیدنا عثمان رضی اللہ تعالیٰ نے جا کر کے دروازہ کھٹکھٹایا تے فرماندے نے اے تینوں تے میرے محمد بخشت پری دی کھجور دی دعا کر رہے سن اللہ اکبر ادائیو کنے ویکیاں جنتیاں کھجوراں کنے ویکیاں جنتیاں گلاں تے حضرت عثمان فرماندے نے انج کر کہ ایک کھجور ان یتیم بھتیجیاں نو دے دے میں تیرے واسطے بخشت بری دی کھجور میرے محبوب دعا کر رہے سن او نا جی نا کنے ویکیاں حضرت عثمان فرماندے نے انج کر کہ میرے باغ دی ایک کھجور لے لے
میرے باغ دی ایک کھجور لے لے، ایک کھجور انہاں یتیماں نو دے چھڑ، انہاں یتیماں نو دے چھڑ۔ ایک کہنے لگا نا عثمان نا، انج نہیں ہوئے گا۔ حضرت عثمان فرمانے نے بڑے انج کر کہ میرے باغ دیاں 10 کھجوراں لے لے۔ کنیاں کھجوراں؟ 10 کھجوراں جڑیاں تیرا دل کرے۔ اے نہیں میں تینوں منع نہیں کراں گا، اے اچھی ہے، اے کم قیمت ہے، نہیں، جڑا تیرا دل کرے وہ 10 کھجوراں تے نشان لا کے ان یتیماں نو دے چھڑ، تے وہ کھجوراں تیریاں ہویاں، ایک کھجور میری ہوئی۔ کہنے لگا نا جی نا، پتہ لگ گیا ہے کہ عثمان آئے خریدن واسطے ہی ہیں رضی اللہ تعالیٰ عنہ، آئے خریدن واسطے ہی ہیں۔ تے پھر جان دیکھو قلے تے قیمت خور ہوندی ہے، جدو منڈی چاہ جائے تے قیمت خور ہوندی ہے۔ اللہ اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے انج کر کے میرے باغ دیاں 20 کھجوراں لے لے، ایک کھجور یتیماں نو دے دے۔ نا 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 عثمان نا، حضرت عثمان فرمانے نے 3 لے لے۔ آئے سبحان اللہ، میں عثمان عفان دی شان سناواں، جنہیں دین تے خرچ کیتے ہزاراں، جنہیں دین تے خرچ کیتے ہزاراں۔ میں عثمان عفان، میں عثمان عفان، میں مظلوم عثمان دی شان سناواں، جنہیں دین تے خرچ کیتے ہزاراں۔ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میاں انج کر کے میرے باغ دیاں 3 کھجوراں لے لے، ایک کھجور مینوں دے دے۔ خانہ نہ کر دریا نا جی نا عثمان نا، میری کھجور بڑی قیمتی ہے، میری کھجور بڑی قیمتی ہے۔ تے حضرت عثمان فرماندے نے او میاں انج کر کے میرے باغ دیاں 40 کھجوراں لے لے، ایک کھجور مینوں دے دے۔ اے دیکھ کر کے حیران رہ گیا کہ عثمان کھجور خریدن واسطے آئے ہو۔ اللہ اکبر، عثمان تاجر تے بڑا وڈا ہے، مگر آج سودا کمی والا کر رہا ہے۔ اللہ اکبر تے کہنے لگا جے میں تیرا دل کرے عثمان 40 کھجوراں خلوا نشان منو دے، اے 40 کھجوراں میریاں خویا، ایک ڈنگی کھجور تیری خوئی سبحان اللہ۔ تے حضرت عثمان خوش ہو کر کے فرماندے نے جائے بدبختہ، تو تے میرے محمد دی زبان ہی نہیں سمجھیا، تو تے میرے محبوب دا فرمان ہی نہیں سمجھیا، تو تے میرے محبوب دی گل ہی نہیں سمجھیا۔ میرے نبی اپنی مرضی نال نہیں بول رہے سن، میرے نبی تے اللہ دے بلائیاں بول دے خیر سبحان اللہ۔ اللہ اکبر، 40 کھجوراں تو لے کھجور مینوں دے دے، گل پکی ہو گئی۔ تے حضرت عثمان فرماندے نے جائے بدبختہ، میں تے اج اس گل نو تے آیا ہویا سا، گھر بار بیچنا پیا بیچ دیاں گا، مال بیچنا پیا بیچ دیاں گا، آپ کسے دا نوکر بن جاواں گا، مگر اپنے محبوب دی گل ضرور ویا کر کے لے آواں گا۔ اے تے سودا ہی سستا بن گیا ہے، اے تے سودا ہی سستا ہو گیا ہے۔ اللہ اکبر، تے میرے محبوب علیہ السلام دے صحابی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ان کھجوراں دا سودا کر کے تے میرے محبوب علیہ السلام اسی جگہ تے مسجد نبوی دے اندر بیٹھے ہوئے۔ اللہ اللہ تے حضرت عثمان آئے، آ کر کے دوروں ان خط ہلان دے پھر دینے تے آدھے نے اللہ دے پاک پیغمبر او کھجور انہاں یتیمہ دی کھو گئی ہے، ذرا میرے واسطے بخشتے بنی دی کھجور دی دعا فرما دیو سبحان اللہ، ذرا میرے واسطے بخشتے پری دی کھجور دی دعا فرما دیو۔ تے میرے محبوب علیہ السلام دی آنکھاں دے اندر آنسو، ان میرے محبوب آسمان والے ویکھ دینے تے فرما دینے اللہ اللہ ویکھے میرا عثمان کڈا چنگا ہے، اللہ ویکھے میرا
عثمان کی ڈا چنگا ہے اللہ میرے عثمان نو قیامت والے دن میری معیت دے اندر بخشتے بری عطا فرما بخشتے بری دیاں کجوراں عطا فرما اللہ دے میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے عثمان بیٹھن کلو پہلے ذرا اٹھو نا بلال اٹھو عثمان اٹھو حضرت بلال اٹھے عثمان اٹھے فرمایا چلو ذرا یتیمہ دے گھر چلیے سبحان اللہ چلو ذرا یتیمہ دے گھر چلیے قاری محمد زبیر دواز جاری اقدہ فام الیتیم فلا تقہر وام السائل فلا تنہر سبحان اللہ اللہ اکبر تے میرے محبوب علیہ السلام فرمانے اٹھے عثمان اٹھے بلال ہائے خائے سبحان اللہ اٹھے بلال اٹھے عثمان چلو ذرا یتیمہ دے گھر چلیے جا کر کے میرے محبوب علیہ السلام نے یتیمہ دا دروازہ کھٹکھٹایا سیرت شافی محشر اندر آنے والوں کچھ سبق حاصل کر کے لے جاؤ محلے دے اندر کوئی یتیم نظر آئے تو دے سر تے خط رکھیا کرو کوئی یتیم نظر آئے دی کفالت کریا کرو میرے محمد دی زبان سچی ہے میرے محبوب علیہ السلام نے فرما جو دیتا ہے جیڑا بندہ یتیم نال پیار کرے قیامت والے دن میرے نال بخشتے پری اندر اکٹھا سبابات وسطہ انگلیاں اٹھا کے میرے محبوب نے ثابت کر دیتا اور جان دے ہونا میرے محبوب علیہ السلام دا قول تے فعل اکو جا جویں میرے محبوب فرمان دے سن اویں میرے محبوب کر دے سن جویں میرے محبوب دا قول ہے اسے مطابق میرے محبوب دا فعل ہے آج کائنات اندر سب تو بڑی خباست یہ ہے مولوی ممبر اتے خور بولی بولدا ہے نجی مجلس دے اندر خور بولی بولدا ہے اللہ اکبر چودھری بندہ اپنی چودھر دے اندر خور بولی بولدا ہے اپنی رایا دے اندر خور بولی بولدا ہے افسر بندہ اپنی کرسی دے ہوتے خور بولی بولدا ہے باہر چلیا جائے تے خور بولی بولدا ہے اللہ اکبر جتھے جتھے کوئی میاں ہے او دی بولی ہو رہے باہر چلیا جائے تے او دی بولی ہو رہے اللہ اکبر مگر میرے محبوب دی سیرت طیبہ میرے نبی جس طرح ممبر دے اسی طرح حجرے دے اندر جس طرح ممبر دے اسی طرح مسجد دے اندر جس طرح حجرے دے اسی طرح بازار دے اندر جس طرح مسجد دے اندر اسی طرح میرے محبوب امی عائشہ دے حجرے دے اندر جیسے طرح میرے محبوب مسجد دے اندر اسی طرح اماں خدیجہ دے حجرے دے اندر جس طرح مسجد دے اندر قول ہے اسی طرح قول فعل ایک ہو جا میرے محبوب دی سیرت طیبہ دے ایکو حصے دے عمل کر لو کہ اللہ دی قسم رستہ سدھا جنت نو جاندہ ہے تجارت کرنے والا تاجر اپنی زبان اندر قول فعل ایکو جا رکھے اگر بازار اندر ہے تے قول ایکو اگر مارکیٹ اندر ہے تے فعل ایکو میرے نبی دا قول تے فعل ایکو جا میرے محبوب فرمانے نے چلو صحابیو اگے اگے میرے محبوب پیچھے پیچھے بلال اگے اگے میرے محبوب پیچھے پیچھے عثمان آئے سبحان اللہ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ تے میرے محبوب علیہ السلام نے جا یتیمہ دا دروازہ کھٹکھٹایا اللہ اکبر یتیمہ دا دروازہ کھٹکھٹا کر کے میرے محبوب علیہ السلام نے دکل باغ کیتا ہے او بندہ باخر نکلیا تے میرے محبوب فرمانے نے میاں تیرے یتیم بھتیجے کی تین اللہ اکبر او ویکھو حضور او ویکھو اللہ دے پیغمبر او ویکھو اللہ دے نبی بھوک نال اللہ بیدار کھوئے ہوئے بھوک ڈاڈی لگی ہوئی بھوک شدت نال لگی ہوئی تے میرے محبوب علیہ السلام نے جا کر کے یتیمہ دے سر اتے ہاتھ رکھیا ہے اللہ اکبر میاں کہنا بڑی سوکی گل ہے مگر کدی عملی زندگی دے اندر آمیں تے سدھا رستہ سدھا بہشت بری نو جاندہ ہے میرے محبوب علیہ السلام صلی اللہ علیہ وسلم لکھوں مرتبہ صلی اللہ علیہ وسلم کروڑوں مرتبہ صلی اللہ علیہ وسلم تے میرے پاک پیغمبر علیہ السلام نے جا کر کے ان دوواں یتیموں اپنے
کلیجے نہ لایا میں اگے بھی کہہ چکیا کھانا کہ انہا پیار تے ماں اپنے پتر نال نہیں ہو کر دی جنہ پیار مفتی جی نبی اپنے امتیاں نال کردہ ہے اللہ اکبر تے میرے محبوب علیہ السلام نے انج کلیجے نہ لایا انج میرے نبی کدی چم دے خین انج کدی چم دینے تے کدی کلیجے نہ لاندے نے کدی چم دینے تے کدی سر دے ہوتے ہاتھ شفقت والا محبت والا پیار والا انج کدی چم دینے تے کدی کلیجے نہ لاندے خین کدی چم دینے تے کدی رون لگ جاندے خین پھر چم دینے تے کلیجے نہ لاندے ہیں تے میرے محبوب فرماندے نے او پترو آج دے بعد کوئی تو ہڈے منہ وچوں سکیاں یا پکیاں یا کچیاں کھجورا نہیں کر سکے گا ایک کھجور تو کھاڑی ہو گئی ہے اللہ اکبر ایک کھجور تو ہڈی ہو گئی ہے تے میرے محبوب علیہ السلام دیر تک یتیمہ نال پیار کر دے رہے دیر تک میرے محبوب دی انسو برس دے رہے دیر تک میرے محبوب انہوں کلیجے نہ لگا کر کے تے ڈاڈو پیار کر دے رہے اللہ ڈاڈو محبت کر دے رہے آسمانہ تو اللہ خدا قرآن بول کر کے گواہی دے رہا ہے فرمایا علم یجد کا یتیم فاوا ووجد قضالا فادا ووجد قائلا فاغنا فعم اليتيم فلا تقهر وعم السائل فلا تنهر سبحان اللہ اللہ اکبر میرے نبی پاک علیہ السلام دی سیرت طیبہ یتیمہ نال محبت کرو سیرت شافی محشر کانفرنس دا خلاصہ میرے بعد انشاءاللہ میری جماعت دے مرکزی مبلغ قاری محمد حنیف ربانی صاحب دا خطاب شروع ہونے والا ہے یاد رکھو میاں جڑا بندہ دنیا تے رحم نہیں کردا او دے تے رحم نہیں ہو کیتا جانا جڑا دنیا تے شفقت نہیں کردا او دے تے شفقت نہیں کیتی جائے گی جڑا دنیا تے رحم نہیں کردا میرے نبی نے فرمایا من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا جڑا چھوٹیاں نال محبت نہ کرے جڑا چھوٹیاں دے سر تے دست شفقت نہ رکھے ولم یوقر کبیرنا جڑا وڈیاں دی عزت نہ کرے وڈیاں دا فرمان نہ مننے وڈیاں دی عزت وقار نہ مننے اللہ اکبر فرمایا فلیس منا او میری امت کہلان دا حقدار ہی نہیں اللہ اکبر لوگوں اگر سیرت طیبہ دا ایک کوئی حصہ من لو اللہ دی قسم آج دے بعد وعدہ کرو کسے یتیم نو جھڑکاں گے نہیں کسے یتیم نو جھڑکاں گے نہیں یتیم بولے اللہ تے دے سر تے ہاتھ رکھاں گے تے کہاں گے پتری کوئی نہ اے یتیمی ایک عارضی سہارے ہیں اصلی سہارا سونے رب دا اللہ تے میرے محبوب نو اللہ نے یتیم مکہ پیدا کر کے ثابت کر دیتا ہے اللہ میرے پاک پیغمبر علیہ السلام صلی اللہ علیہ وسلم یتیم مکہ پیدا ہوئے اللہ اکبر تے میرے محبوب نو اے درد شدت نال محسوس ہوندہ ہے ایسے کر کے اللہ دا قرآن آکھدا ہے فرمایا علم یجد کا یتیم فاوا ووجد قضال فادا ووجد قائلا فاغنا فعم اليتیم فلا تقهر وعم السائل فلا تنہر حوالت با خدا کر دیں مرف دیں مراد ماں نصیحت بات کر دیں میں ربانی محترم ربانی صاحب دے درمیان اور تہاڑے درمیان زیادہ دیر حائل رہنا مناسب نہیں سمجھدا اللہ دے حضور دعا ہے کہ اتنی خوبصورت محفل مجلس دا انتظام کیتا گیا اللہ تہاڑی محبت پیار شرف قبولیت عطا فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر الدعوانا ان الحمدللہ رب العالمین